اللہ فرمایا کہ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، اے انسانوں اسی تساں آزماساں کچھ خوف دے کے، سارا نہیں کچھ خوف، من الخوف ہے خوف نہ کچھ حصہ، والجوع تے بھوک بھی تساں دے ساں، وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ تساں نے مالاں میں کاٹا بھی پاساں، تساں نے بندے بھی اسی اپنے دار اٹھا ساں موت دے ساں ہونا، تساں نے باغ ویران کر ساں اجاڑ ساں۔ سمرات نے تشریح وچ علماء یہ بھی لکھیا کہ چھوٹے بچے کم عمری وچ جڑے وہ اسی موت دے ساں ہونا، یہ بڑیاں آمائشاں۔ پھر فرمایا کہ وبشر الصابرین، اے کملی والے تو صبر کرنے والے آواں خوشخبری دے۔ کنا خوشخبری؟ جنہ صبر کیتا انہاں خوشخبری دے۔ وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبت قالوا، جس ویلے او صبر کرنے والے کہ جنہ اللہ نی طرفوں کوئی آزمائش جنہ تے پیوے کوئی مصیبت آوے، قالوا انا للہ و انا الیہ راجعون، اسی اللہ نے تے اساں مڑ کے بھی اللہ نی طرف بھیجنا ہے۔